اپنے والدین دے نال حسن و سلوک کرنے اور سوال پیدا تھیندے رب دی عبادت تاں کرنی ہے کہ رب ساکو دیندے رب ساڈا مالک ہے رب ساکو پیدا کیتے رب ساکو زندگی دیتی ہے رب کائنات ساکو زبان دیتی ہے رب کائنات ساکو طرح طرح جا نعمتاں دیتے دیکھن واسطے رب کائنات آنکھاں عطا کیتی ہے چلن واسطے رب کائنات ساکو پیر عطا کیتے بولن واسطے رب کائنات ساکو زبان دیتی ہے مالک دا شکر تے عبادت تا بندی ہے سوال پیدا کیندے والدین دی خدمت تے حسن و سلوک دا ذکر کیوں کیتے آواز قدرت آتی ہے بندیا میں تیرا رب ہوں میں تے پالن والا ہاں پیدا کرنے والا ہاں میری عطا دے نال اے تے پالن والے مطلب چلے مجازی خدائن والدین تہاڈے نال تو پالن والے ہیں ایک تے رب او ہے بڑا پوری کائنات کو پالن والا ہے اے اودی عطا دے نال اپنے اولاد کو پالن والا ہے فرمائے انہاں دی خدمت کرنی اللہ پاک کریم آقا دے غلامو آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر بیٹھن عرض کریں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں اے نہیں آکھاں کہ سبحان اللہ آکھو سبحان اللہ اچھی آکھو تے تہاڈے نال درخت جنت وچ لگ ویسی لگ سی لیکن اگر تساں خوش تھی تے آکھو تے تاں لگ سی اگر مجبور تھی کہ میں آکھاں کہ ہونے بولو تے اچھی بولو تے میں ذمہ دار ہاں تے جنت وچ درخت لگ سی میں کیا پتہ دلوں سبحان اللہ دی جڑا دلوں آ کے قبول ہوندی تھی کائنات ایک تا عبادت ایسی ہے فرمایا بھاویں اتو کر تے بھاویں دلوں کر یار میرے تے درود جیسے مردے پڑھ میں قبول کر گیا اللہ پاک کریم آقا دے غلام دسے نہ ونجا کائنات وچ نماز دا بھی ٹائم ہے روزے دا بھی ٹائم ہے زکات دا بھی ٹائم ہے لیکن دو چیزاں ایسے ہیں جس ویلے مرضی کر دلو تے وقت مقررہ نہیں کیتا فرمایا دعا بھی جس ویلے میرے کولو مرضی منگ میں قبول کر گھندا اگر یار تے درود منگے تے میں قبول وقت کہیں نہیں مقرر فرمایا وقال ربکم ادعونی استجب لکم اے میرے مالک مولا بندے سوال کرے دعا کس ٹائم منگو مالک مولا فرمایا ٹائم دی پابندی کوئی نہیں جس ویلے مرضی مانگ میں قبول کر دوں ایک بندے دے حق جیڑی چیز بہتر ہوے رب تے او قبول کرنی ہے نا کوئی چیز ایسا ہے بندہ دے میں گڈی دے دے جس بندے گڈی چلاونی نہ آندی ہوے تے ایکسیڈنٹ تھی بنے اگوں انت موت آ بنے میں کہ رب نہیں چاہتا کہ تے کو تکلیف وچ پاوے رب جو تیرے حق وچ بہتر ہے او تے کو عطا کرے عزیزان گرامی صحابہ کرام دا من جمع غفور میرے آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر حاضر عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم فداک ابی و امی یا رسول اللہ تہاڈی ذات تے قربان تھی ونجن میں کہ دیکھو حضور دے صحابہ دا عقیدہ بخاری اور مسلم شریف دی حدیث پاک ہے میرے آقا فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ بوالدہ وولدہ والناس اجمعین اقبال کریم آقا دے غلاموں تاجدار مدینہ فرمائیں صحابی وچ وہ وقت تک کوئی مومن نہیں پی سکدا جے وقت تک اپنی اولاد کولو اپنے رشتہ داراں کولو اپنے اولاد کولو اپنے والدین کولو ود کے رسول کریم نال پیار نہ کر کے فرمایا سچا مومن تے پکا مومن اوہی ہوسی جڑا کائنات دے سارے رشتے ایک پاسے سارے رسول اللہ دے قربان غلاموں اے حضور دے صحابہ دا عشق دیکھو آقا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر ہے اج ایک مسئلہ پیش آوے نا تو علماء کول نہیں ویندے یہ علماء اپنی گال کرے سن میں کہ نہیں علماء اپنی گال نہیں کریں دے یا قرآن دی گال کریں یا نبی صلی اللہ علیہ وسلم فرمان دی گال کریں اقبال کریم آقا دے غلام حضور دی بارگاہ دے اندر صحابی رسول حاضر تھے عرض کریں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساڈے والدین تہاڈی ذات تے قربان ہو جاون آقا تہاڈی بارگاہ دے اندر ایک سوال ہے عرض کرنا چاہتے ہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام فرمائے میرے یارو میرے غمخارو میرے نال پیار کرن والے ہو کیا پوچھنا چاہتے ہو عرض کی تھی یا رسول اللہ علیہ وآلہ وسلم والدین سادے واسطے کیا ہے والدین دا رشتہ سادے واسطے کیا ہے انہاں دی کیا ہے سادے واسطے انہاں دا مقام کیا ہے لجپال کریم آقا دے غلاموں میرے آقا علیہ الصلوۃ والسلام مکے دے والی مدینے دے ماہی غریباں نال پیار کرن والے یتیماں نال پیار کرن والے میرے آقا فرمائیں او میرے
صحابہ کرام ہاتھ جوڑ کے عرض کریں یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سمجھ نہیں آندی والدین سارے واسطے جنت کیویں جہنم کیا یا رسول اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سمجھ نہیں آندی والدین سارے واسطے جنت آگے سمجھ آ گئی یا رسول اللہ جہنم کیویں میرے آقا علیہ الصلوۃ والسلام امام الانبیاء فرمائیں میرے یارو اگر تو اپنے والدین کی خدمت کرے سو والدین نال حسن و سلوک دے نال پیش آ سو چاہے تواڈا والدے تواڈے واسطے عزت و تکریم والا ہے تواڈے واسطے مقام والا ہے جنت دا دروازہ رب کائنات سونے حبیب فرمائے جنت دا مین دروازہ باپ جنت دا دروازہ باپ اور ماں دے قدمہ تھلے جنت رب کتنی وڈی جنت ماں دے قدمہ تھلے رکھیے دسنا ایہو جانن جڑا والدین دی خدمت کرے سی والدین دی خدمت کرے سی والدین دے نال پیار کرے سی لجپال دے کریم آقا دے غلام میرے آقا فرمایا اوندا جنت انتظار کرے سی او دے واسطے جنت دے ہورا بھی انتظار کرے سی او دے واسطے جنت دے انتظار کرے جیڑا بندہ اپنے والدین دے نال حسن و سلوک نال پیش نہ سی فرمایا ہما جنت کا و نار کا بل والدین دے واسطے جہنم دا ذریعہ بن ویسن یعنی کہ جیڑا بندہ اپنی عظیم ہستیاں نال پیار نہیں کرے دا فرمایا ول دوزخ دے اندر ویسی لجپال دے کریم آقا دے غلام ول آکھنا پوسی عظمتاں کی سناواں اگر ذوق ہوئے تے پڑھ گھن سو تے محفل چ ذوق آوے سی مجبور نہیں کریں دا عظمتاں کی سناواں مادیاں عظمتاں کی سناواں مادیاں تار دیندیاں نے دعاواں تار دیندیاں یہ دنیا ہستے ایسا ہے نا کہ ملک یمن چوں کتوں سہیں ملک یمن چوں ایک حضور دا غلام آیا بڑی سکھ کھل کے آیا میں کہ حضور دے غلامہ دا عشق دے محبت ویکھو ملک یمن چوں ہجرت کر کے آیا اور دل وچ کیا تمنا گھن کے آیا اس ویلے مدینے جایا نا تو حضور دے صحابہ بیٹھے مسجد نبوی شریف دے اندر کہ حضور دے غلامہ کو جتنا بھی وقت ہوندا ہی حضور اپنے محبوب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی نسبت جو گزار دے دیا موجودگی دے اندر گزار دے دیا ملک یمن تو حضور دا غلام آیا عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم یا رسول اللہ سارے والدین تاری ذات پہ قربان ہو جاون آقا میں ہجرت کر کے ملک یمن چو تاری بارگاہ دے اندر آیا یا رسول اللہ میرے دل دی ایک خواہش ہے میرے دل دی ایک تمنا ہے میرے دل دا ایک ارادہ ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام کے دل دے ارادے کو بھی جان دیں یہ ایک الگ موضوع علم غیب والا میں ایک موضوع اس موضوع کے اندر شامل نہیں کرنا چاہتا میں چاہتا ہوا تاری درست اللہ دی راہ دے اندر